ایران جنگ دے خاتمے لئی مشرق وسطی وچ کشیدگی کٹ کرنے لئی رابطے تیز وزیر اعظم شہباز شریف دی صدر آصف علی زرداری نال ملاقات مشرق وسطی دی صورتحال تے پاکستان دے سفارتی کردار تے تبادلہ خیال وزیر اعظم نے کشیدگی وچ کمی لئی پاکستان دی سفارتی کوششاں تے اعتماد وچ دتا پاکستان والوں ممکنہ مذاکرات دی میزبانی تے بھی غور سیاسی تے معاشی صورتحال تے بھی مشاورت پی ٹی آئی ملک کے خلاف مہم چلان وچ ملوث ہے زلفی بخاری اینڈ کمپنی پاکستان کے خلاف سازشاں وچ ملوث ہے کل جنوا وچ افسوسناک صورتحال پیدا ہوئی عارف اجاکیا برطانیہ وچ بھارت لئی کیمپین چلاندا ہے پی ٹی آئی دے اکاؤنٹس تو بھی اسرائیل دی مذمت نہیں ویکھی سیاسی مخالفت وچ ملک دی تضحیک ناقابل برداشت ہے وزیر اطلاعات عطا اللہ تارڑ دا آخنا ہے کہ جنگ بندی لئی پاکستان دی سفارتی کوششاں نوں دنیا سراہندی ہے موجودہ صورتحال وچ پاکستان دا کردار ثالث دے طور تے آ رہا ہے وزیر اعظم تے فیلڈ مارشل دی امن دیاں کوششاں جاری نے اسرائیل تے امریکہ دے ایران تے حملے جاری اسرائیل دا ایرانی پاسدارانی انقلاب دی بحریہ دے کمانڈر علی رضا تنگسیری دی شہادت دا دعویٰ اسرائیلی فوج دا آخنا ہے کہ علی رضا تنگسیری اپنے ہرمز گزرگاہ بند کرن دے ذمہ دار سن صوبہ البرز وچ رہائشی عمارت تے حملے وچ 18 افراد زخمی لبنان تے اسرائیل تازہ حملے وچ 22 افراد شہید 153 زخمی جنوبی لبنان تے حملے وچ 3 افراد شہید 11 زخمی ایران دے خلیج وچ امریکی اہداف تے حملے ابوظہبی وچ میزائل دے ٹکڑے ڈگن نال 2 افراد جام بحق اماراتی حکام دے مطابق میزائل دے ٹکڑے لگن نال 3 افراد شدید زخمی ہوئے ایران دے اسرائیل تے نویں حملے وسطی اسرائیل وچ میزائل حملے وچ 6 افراد زخمی خبر ایجنسی دے مطابق بن گویران ایئرپورٹ بند ایران دا امریکی F-18 جنگی طیارے نوں نشانہ بنان دا دعویٰ ایرانی میڈیا نے فوٹیج جاری کر دتی وزیر اعظم شہباز شریف تے ملائیشین وزیر اعظم انور ابراہیم دا ٹیلی فونک رابطہ ملائیشین وزیر اعظم نے پاکستان دی امن کوششاں دی مکمل حمایت کی وزیر اعظم شہباز شریف نال چینی سفیر یونگ سی ٹونگ دی ملاقات شہباز شریف دا سی پیک فیز 2 اگے بڑھان لئی پاکستان دے عزم دا اعادہ پائیدار پاک چین آل ویدر اسٹریٹجک شراکت داری دا اعادہ نائب وزیر اعظم اسحاق ڈار تے ترک وزیر خارجہ حقان فدان دا ٹیلی فونک رابطہ دونوں رہنماواں دا خطے دی تازہ ترین صورتحال تے سفارتی پیش رفت تے تبادلہ خیال اسحاق ڈار دا کشیدگی وچ کمی لئی سفارتی کوششاں دی اہمیت تے زور پاکستان دا علاقہ یمن تے استحکام لئی پختہ عزم دا اعادہ دونوں وزرائے خارجہ دا مستقبل وچ بھی قریبی رابطے وچ رہن تے اتفاق ایچ بی ایل پی ایس ایل دا میلہ اج تو سجے گا افتتاحی میچ وچ لاہور قلندرز تے حیدرآباد کنگز مین آمنے سامنے ہون گے میچ شامی 7 بجے قذافی اسٹیڈیم وچ شروع ہوئے گا تماشائیاں نوں اسٹیڈیم وچ آن دی اجازت نہیں ہوے گی